محرم ہے اور 10 محرم شہادت ہے امام مظلوم نواسہ رسول جگر گوشائے بطول حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ 4 ہجری 5 شعبان نو آپ پیدا ہوئے اور یہ 2 ایسے شہزادے نے اور انہاں دی والدہ محترمہ سیدہ فاطمہ کہ جنہاں نال حضور نے خود محبت کیتی ہے لیکن اپنی امت نو بھی انہاں نال محبت کرن دا حکم فرمایا۔ ساڈے ایک بہت بڑے عالم مولانا یوسف لدھیانوی شہید رحمت اللہ علیہ انہوں نے لکھیا کہ رب تے رسول دی محبت چاہندے ہو تے پھر حسن و حسین نال محبت کرو، کیونکہ انہاں نال محبت کرن تے حضور نے دعا دیتی کہ یا اللہ جڑا میرے انہاں پتراں نال محبت کرے ربا تو بھی او دے نال محبت کر۔ حسین رضی اللہ تعالیٰ عنہ اس شخصیت نے کہ جو نبی کریم علیہ السلام دے لاڈلے حضور دے پیارے جدو پیدا ہوئے تو محبوب کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے خود انہاں دے کان دے اندر اذان اور تکبیر کہی، لوگ گڑتی دلواندے نے کسی نیک بندے کولوں، کوئی اپنے استاد کولوں، کوئی حافظ صاحب کولوں، کوئی قاری صاحب کولوں، کوئی عالم کولوں، کوئی ولی کولوں، کوئی اپنے پیر کولوں، مگر اے وہ شہزادے نے کہ جنہاں نو گڑتی خود نبی کریم علیہ السلام نے دیتی۔ لوگ گڑتی دلواندے نے شہد چٹوا لیا، کھجور نو تھوڑا جا نرم کر کے وہ چسا دیتی، مگر اے وہ شہزادے نے جنہاں نو گڑتی بھی حضور نے دیتی اور گڑتی بھی اپنے لعاب دی، اپنی زبان مبارک نبی کریم علیہ السلام نے انہاں دے منہ دے اندر رکھی، اور جدو بچے دے منہ دے اندر تسی انگلی رکھ دو تو وہ چوسنا شروع کر دیتا۔ تو اینج سمجھو کہ وہ حضور دی زبان نہیں بلکہ حضور دا علم، حضور دا عمل، حضور دے اخلاق، حضور دی سیرت، حضور دا کردار انہاں دے اندر منتقل ہون دیا۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نواسہ رسول تے ہے ہی نہیں، یہ بڑے اعزاز دی بات ہے، لیکن اساں اہل سنت دے نزدیک نبوت تو بعد جو اعزاز دی بات ہے وہ صحابیت ہے۔ حضور دا صحابی بننا، نبی تو بعد اگر کسی دا مقام و مرتبہ بلند ہے تو وہ صحابی ہے۔ تو حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ صرف نواسہ رسول نہیں بلکہ حضور دے صحابی بھی ہیں، یہ اعزاز بھی آپ نو حاصل ہے۔
حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دے مقام و مرتبے نو شان نو نبی کریم علیہ السلام نے خود اپنی زبان اقدس تو بار بار بیان کیتا. یہ بار بار بیان کرن کا مقصد کی امت نو سمجھانا اور تلقین کرنی ہے کہ ویکھو اے میری محبت دے اور انہاں نال اسی طرح محبت کرو جس طرح میں اللہ دا نبی محبت کرتا ہوں. یاد رکھ لو امت دا بہترین طبقہ وہ صحابہ نے، اعلیٰ ترین طبقہ وہ صحابہ نے. صحابہ نے ان دونوں نال محبت کی تھی اور محبت کر کے دکھائی اور سمجھائی. آج جتنی بھی احادیث حضرت حسن دی شان بیان کر دیا نے، حضرت حسین دی شان بیان کر دیا نے، یہ ساریاں حدیثاں، یہ ساریاں گلاں، یہ ساریاں شاناں ساڈے تک پہنچائیاں نے تے حضور دے صحابہ نے. اج بعد کہہ چھڑدے نے او جی صحابہ دا ذکر کوئی ضروری ہوندا ہے؟ وہ چلیا کہ صحابہ وچ نہ آن نہ تیرے کولوں قرآن رہندا ہے نہ تیرے کول دین رہندا ہے. جے اہل بیت پیغمبر نو سمجھنا ہے، جے شان امام حسن نو سمجھنا ہے، جے شان امام حسین نو سمجھنا ہے تو وہ سمجھان گے تے پہنچان گے نبی دے صحابہ. ہونا تو بغیر نہ تسی حضرت امام حسن دی شان سمجھ سکتے ہو نہ حضرت امام حسین دی شان سمجھ سکتے ہو، کیونکہ انہاں حضور نو ویکھیا صحابہ نے اور جنج نبی کریم علیہ السلام نے انہاں نال محبت کی تھی. انہاں نے اسی انداز دے نال انہی لفظاں نال جنہاں لفظاں نو حضور نے خود بیان کیتا انہاں لفظاں نو امت تک پہنچا کے دسیا کہ صرف حضور ہی انہاں نال محبت نہیں کرتے، اسی صحابہ بھی انہاں نال محبت کرتے. حضور نبی کریم علیہ السلام نے فرمایا اور روایت کردے نے حضرت ابو سعید رضی اللہ تعالیٰ عنہ. یہ کون نے؟ صحابی نے. وہ کوئی اہل بیت دے خاندان دے کوئی فرد نہیں، یہ صحابی رسول نے. وہ بیان کر رہے نے شان حضرت حسن دی، شان حضرت حسین دی. کس طرح کہ جو حضور نو ویکھیا تے جو حضور کو سنیا انہوں نقل کیتا، ضبط کیتا، محفوظ کیتا اور اگے امت تک پہنچا دیا. یہ صحابہ نے کہ جنہوں نے جو دین ویکھیا سنیا نبی کریم نے دسیا اس نو اسی طرح لے کے ٹرے اور اس امانت نو امت تک پہنچا دیا. حضرت ابو سعید رضی اللہ تعالیٰ عنہ، یہ ترمذی شریف دی روایت ہے، جس طرح بخاری ہے، مسلم ہے تے ترمذی، یہ حدیث دی معتبر ترین کتاباں کی شامل ہے. حضرت ابو سعید رضی اللہ تعالی عنہ فرماتے ہیں کہ نبی کریم علیہ السلام نے اپنے انہاں دوہاں شہزادیاں حسن نو بھی تے حسین نو بھی کیا مقام اور کیا مرتبہ حضور نے عطا فرمایا. آج دنیا کے اندر میں عبادت کرا تو دعا کرنا اللہ جنت دے دے، تسی عبادت کر دے اللہ جنت دے دے. ولی عبادت کرتا ہے، کتب ابدال عبادت کرتے ہیں، فقہاء مدرسین مقررین خطیب طبیب مدبرین عبادت کرتے ہیں یا اللہ من جنت دے دے. مگر اے او نے
जिन्होंने हजूर फरमाते ने कि जन्नत दे जे सरदार लभने जे मेरा हसन भी सरदार जे मेरा हुसैन भी सरदार। क्या दो सुभान अल्लाह। देख लो 10 मुहर्रम है ना, तो लोग सारे सबीलों से लगे तो मसीत फिर खाली है। चाहिए तो यह सी कि सुन्नत हुसैनी मस्जिद च अदा होए नमाज नाल कह छड़े ने कि हजरत हुसैन प्यासे गए ने, ये उम्मत नूं पानी पिलाई जाते हैं। काम तो वह करो जो हुसैन ने किया, जो प्यासे गए ने तो फिर तुसी भी प्यासे रहो। तो असी प्यासे नहीं, असी शरबत ते शरबत पिलाई जाते। इंशाअल्लाह ये भी मैं अगले जुम्मे अर्ज करांगा कि करबला च पानी है सी कि नहीं है सी, कि प्यासे है सन कि नहीं है सन। इंशाअल्लाह अहले सुन्नत दी किताबां च भी ते उन्हां दी किताबां विच कि जेड़े कहंदे हन कि प्यासे सन। इंशाअल्लाह अगले जुम्मे अल्लाह की तौफीक नाल अर्ज करा। तो हजूर की फरमाते ने मेरा हसन भी मेरा हुसैन भी जिस जन्नत में मैं लभदा तुसी लभदे हो, वली ते कुतब ते अबदार लभदे ने, मुअल्लिफीन ते मुदर्रिसीन ते मुकर्रिरीन ते खतीब ते तबीब लभदे ने। आका फरमाते ने आओ मैं उस जन्नत के सरदार दसा, मेरा हसन भी सरदार है मेरा हुसैन भी सरदार है। फरमाया सैयदा शबाब अहल जन्ना, मेरे उम्मतियों सुन लो मेरी गल, जन्नत दे सरदार मेरे हसन भी मेरे हुसैन भी। ईमान वाले हो जरा गौर ते करो इस गल दे उत्ते, ना हाली हसन ते नमाज हुसैन ते नमाज फर्ज हुई, क्योंकि हजूर नबी करीम अलैहिस्सलाम दे विसाल मुबारक दे वेले इन्हां दी उम्र 6 साल या 7 साल है। 6-7 साल का बच्चा बालग नहीं हुंदा, नमाज फर्ज नहीं हुई, ज़कात फर्ज नहीं हुई, हज फर्ज नहीं होया। ये बच्चे ना हसन बदर दे अंदर गए, ना हुसैन बदर दी जंग दे अंदर शामिल है, ना तबूक दे अंदर गए, ना खंदक दे अंदर गए, ना खैबर दी लड़ाई दे अंदर शामिल है। मगर ये ओ ने जेड़े है ते छोटे ने, मगर कमली वाले फरमाते ने सैयदा शबाब अहल जन्ना, ओ मेरी उम्मत ऐ मेरे दोनों शहजादे प्यो ने जिन्होंने रब ने जन्नत दा सरदार जन्नती जवाना दा सरदार बना छड़िया। ये जन्नती जवाना दे सरदार ने महबूब अपने दिल में बसाया हुसैन है, महबूब अपने दिल में बसाया हुसैन है, मेरे दिलो दिमाग पे छाया हुसैन है। क्या दो सुभान अल्लाह। मेरे दिलो दिमाग पर छाया हुसैन है, महबूब अपने दिल में बसाया हुसैन है। रहमत खुदा की हो हसन, रहमत खुदा की हो हसन, मेरी माँ की कब्र पर बचपन से जिसने मुझको सिखाया हुसैन है, बचपन से जिसने मुझको सिखाया हुसैन है, महबूब अपने दिल में बसाया हुसैन है। नबी करीम अलैहिस्सलाम उसी जन्नत दियां सरदारियां हजरत हसन हजरत हुसैन अता फरमान दे ने। मेरे नबी करीम दे परवाने दीवाने हजरत उसामा बिन ज़ैद ईमान वाले हो,
یہی تے صحابہ نے جنہاں نے شان حسن و حسین دی حضور کو نقل کر کے امت تک پہنچائیے. فرماندے نے میں حضور کول گیا, آواز دیتی یا رسول اللہ, میں دروازے تے حاضر ہاں. نبی کریم علیہ السلام آئے, وہو مشتمل علی شیء لا ادری ما ہوا. میں ویکھیا نبی کریم نے بکل مار رکھی ہے, انج کر کے بکل مار رکھیے. تے میں جدوں حضور وال ویندا تے کدی اس چادر وال ویندا تے منو اس چادر دے اندر حرکت نظر آن رہی ہے, کوئی چیز ہلدی پئی ہے, حرکت کرن رہی ہے. میں کدی کملی والے وال ویندا تے کدی اس چادر وال ویندا. کی چھپایا ہے سونے نبی نے, کی لکایا اس چادر دے اندر؟ جدوں میری گل مک گئی ہے تے میں عرض کیتی سونیا تیرا چادر دی اندر حرکت کرن دے. فکشفہ, حضور نے چادر نو ہٹایا. میں ویکھیا ایک پاسے حسن سن, ایک پاسے حسین سن. میں ویکھیا ایک پاسے حسن سن, ایک پاسے حسین سن. گل ایتھے نہیں مکی ایمان والے. نبی کریم نے فرمایا اللہم اے میرے اللہ, میں انہاں نال محبت کردا, میرے اللہ تو بھی انہاں نال محبت کر. اللہ میں انہاں نال محبت کردا, تو بھی انہاں نال محبت کر. حضور اپنی محبت پہلے دس دے نے, میں محبت کردا کیونکہ حضور رب دے محبوب نے اور حسن و حسین حضور دے محبوب نے. کہ اللہ اپنے محبوب دیا محبتاں نو کدی بھی رد نہیں کردا. ویکھنا حضور نماز دے اندر کھڑے نے, انج نگاواں کدی اوپر کر لیندے نے, نگاواں بلند ہوندیاں نے جھکا لیندے نے. دل کردا ہے کہ بیت اللہ خانہ کعبہ وہ نماز والا, نماز دا رخ ساڈا قبلہ بن جاوے. تمنا حضور دیے. رب نے محبوب دیا بے قراریاں ویکھیاں, فرمایا سونیا فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا, جدھر تیرا دل کردا ہے میں انہی کعبہ بنا چھڑیا ہے. محبوب دی پسند ہے, اللہ بھی محبوب دی پسند کا خیال کر دے رہے. اسی بات حضور نے پہلے اپنی محبت نو دسیا, اللہ میں انہاں نال محبت کردا, میرے سونے ربا تو بھی انہاں نال محبت کر. گل ایتھے نہیں مکی. کملے والے نے فرمایا اللہ جڑا انہاں نال محبت کرے ربا او دے نال تو بھی محبت کر. نعرہ تکبیر, شان مصطفیٰ, شان مصطفیٰ, شان صحابہ. اللہ جڑا میرے حسن نال حسین نال محبت کرے او دے نال تو بھی محبت کر. اس واسطے اہل سنت حسن و حسین نو اپنا ایمان سمجھ, محبت دا مرکز سمجھ دے نے, پیارے سمجھ دے نے. چیخا ہے جس کی ضرب سے ہر دور کا یزید. تھک گئے ہو لوگ پیسے دیں نا تو سبحان اللہ بھی نہیں دے سکتے. چیخا جس کی ضرب سے ہر دور کا یزید, ایسا بنایا رب نے نشانہ حسین کا, ایسا بنایا رب نے نشانہ حسین کا. افضل ہے کل جہاں میں گرانا حسین کا. نبیوں کا تاجدار ہے نانا حسین کا. افضل ہے کل جہاں سے گرانا حسین کا.
ایک پل کی تھی حکومت یزید کی، اب صدیاں حسین کی ہے، زمانہ حسین کا، اب صدیاں حسین کی ہے، زمانہ حسین کا۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم دے یہ پیارے یہ لاڈلے نے حضرت عبداللہ ابن عمر روایت کر دینے، میں نے عرض کی تھی جس طرح صحابہ تو بغیر نہ حسن نو سمجھ سکتے ہو نہ حسین نو سمجھ سکتے ہو۔ عبداللہ ابن عمر فرماندے نے میں نے حضور کو سنیا، کنی سنیا ہے، میرے نبی کریم علیہ السلام نے کی فرمایا، ہما ریحانتائی من الدنیا، اے لوگو میرا حسن بھی میرا حسین بھی اے میرے دونوں پھول نے، میرا حسن بھی پھل میرا حسین بھی پھل، میں بھی پھل پسند کردا، گلاب پسند آجے، چمیلی پسند آجے، گجرا بنا لو، گلے دی اندر گلاب دے ہار ڈال لو، جیے بادشاہ سلامت نو پھل پسند، صدر نو پسند، وزیر اعظم نو پسند، اے آرمی چیف نو پسند، اے سعودی عرب دے بادشاہ دا پسندیدہ پھل نے، پر ایمان والے اے دو پھلوں نے جڑے میرے نبی پسند نے، ایک حسن پسند ایک حسین پسند۔ تسی پھل لے لیندے ہو، حضور فرماندے نے میرے دو پھل نے، کہ دوسرا نقشہ صحابی رسول حضرت انس بن مالک دوسرا نقشہ بیان کر دیں، دیکھو نا میں پھل لے لندا انہوں سونگ لیندہ بس، انہوں گجرا بنا لیا، انہوں گلے چپا لیا، انہوں ہاتھ جی پھر لیا، کسی نوں دے دیتا ہے، پھول سونگ لیا ہے۔ مگر حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ نو روایت فرماندے نے، حضور فرماندے فاطمہ جاؤ میرے بچیاں نو لے کیا، حضرت انس فرماندے نے جدو حضرت حسن اور حسین نبی کریم کولا جمدے فرماندے میں بندہ حضور نو، حضور سینے نال بھی لاندے، چم دے بھی تو سنگ دے بھی، چم دے بھی سنگ دے بھی، اسی پھلانو سنگ دیتے ہیں وہاں مگر چم دے نہیں، مگر اے پھلوں نے جنانو حضور سنگ دے بھی تو چم دے، میرا حسین باغ نبوت کا پھول ہے۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، شان مصطفیٰ، شان صحابہ، میرا حسین باغ نبوت کا پھول ہے، حیدر کی اس میں جان ہے اور خون بطول ہے، حیدر کی اس میں جان ہے خون بطول ہے، آل نبی کا پیار ہے ایمان کی زندگی، کہہ دو سبحان اللہ۔ آل نبی کا پیار ہے ایمان کی زندگی، ان سے نہیں پیار تو سب کچھ فضول ہے، ان سے نہیں پیار تو سب کچھ فضول ہے، حیدر کی اس میں جان ہے خون بطول ہے، اس عظیم ذات ہے ایسی عظیم ذات ہے آقا حسین کی،
جس کے لیے رسول کے سجدوں میں طول ہے حضور دی کمر تے حسین سوار ہو جان تے نبی کریم یہ صحابی فرماندے نے لمبا سجدہ ہو گیا ہے میں سر چکیا ویکھاں تے صحیح کوئی منظر تے نہیں بدل گیا میں تے لیٹ نہیں ہو گیا مگر ویکھیا حضور سجدے دی اندر ہی نے حسین حضور دی کمر تے ایسی عظیم ذات ہے آقا حسین کی جس کے لیے رسول کے سجدوں میں طول ہے جس کے لیے یزید نے کتنے ستم کیے جس کے لیے یزید نے کتنے ستم کیے وہ تاج تو حسین کے قدموں کی دھول ہے وہ تاج تو حسین کے قدموں کی دھول ہے میرا حسین باغ نبوت کا پھول ہے شان مصطفیٰ شان صحابہ نبی کریم علیہ الصلوۃ والسلام خطبہ ارشاد فرمان دے نے آپ منبر دے تشریف فرمانے کہ حضور دی نظر پہ گئی کہ یہ چھوٹے بچے ذرا جبہ لمبا سی قمیض لمبی سی سرخ قمیضاں پہنیاں ہوئیاں مسجد دی اندر آگے دوڑے تے گر گئے حضور بیان فرما رہے نے خطبہ دین دے نے مگر انہاں نو ویکھیا نواسیاں نو ویکھیا حضور نے تقریر چھڈی خطبہ چھڈیا بیان چھڈیا منبر تو تھلے اترے یہ جلدی نال دوناں نو اٹھایا سینے نال لایا تے لیا کے اپنے نال منبر تے بٹھا لیا منبر تے بٹھا لیا تے فرمایا میرے پروانیوں اللہ نے سچ آکھیا یہ جڑی اولاد تے مال تواڈے واسطے آزمائش میں نے جدوں انہاں نو گردا ویکھیا تو میرے کو برداشت نہیں ہویا صبر نہیں ہویا میں اپنا خطبہ چھوڑ کے اپنے انہاں پروانیاں نو اپنے انہاں بیٹیاں نو لین واسطے ٹر گیا یہ محبتاں نے یہ پیار ہے تائیوں اسی انہاں نال اپنی محبت تے پیار دا اظہار اپنا ایمان سمجھدیاں ایمان ہے اس گل تے گل حق دی میں کہنی ہے ایمان ہے اس گل تے گل حق دی میں کہنی ہے اے دل بھی حسینی ہے اے جان بھی حسینی ہے نانا رسول خدا علی زہرا دے بچیاں دا ذکر کرو سارے انہاں پاکاں تے سچیاں دا ذکر کرو سارے انہاں پاکاں تے سچیاں دا انہاں پاکاں دے جھنڈے تلے جتھاں تساں لینی ہے اے دل بھی حسینی ہے اے جان بھی حسینی ہے نبی کریم علیہ السلام نے سمجھا دیتا کہ منو اتنے پیارے لگ دے نے میرے اے لاڈلے نے میری یہ محبت نے حضور نبی کریم علیہ السلام نے صحابی آئے عرض کی یا رسول اللہ میرا دل کردہ ہے سونیا میں تواڈی دعوت کرا نبی کریم علیہ السلام نے فرمایا ٹھیک ہے میرے صحابہ عرض کی یا رسول اللہ صحابہ نو بھی نال لے لیو
حضور نے فرمایا ٹھیک ہے. نبی کریم علیہ السلام انہاں دے نال جدوں ٹر پے نے تے جدوں میدان دے اندر آئے نے حضور نبی کریم علیہ السلام نے ویکھیا فَإِذَا هُوَ حُسَین يَلَعَبُ مَعَ الصِّبْيَانِ حسین بچیاں دے نال کھیڑ دے پے نے. نبی کریم علیہ السلام نے آواز ماری حسین ادھر آؤ. مگر بچہ جدو اپنی کھیڑ دے اندر مصروف ہوئے تے پھر آل دوالے نظر نہیں ڈالدا پیندا نہیں اپنی کھیڑ دے اندر وہ مصروف رہندا. نبی کریم نے فرمایا حسین ادھر آؤ. مگر حسین نہیں آئے دوڑنا شروع کر دیتا ہے. روایت دی اندر آندا ہا خنا وہا خنا کدی ادھر نو کدی ادھر نو کدی سجے نو کدی کھبے نو. نبی کریم نے محبت نال اند اپنے بازواں نو پھیلا لیا تے پیچھے پیچھے ٹری جان دے. جس طرح تسی بچے نو بازو پھیلا لیندے ہو تے آواز مار دیو کاکا ادھر آ دوڑ کے میرے کولا میرے سینے نال لگ جا. یہ ماں باپ دی محبت دا انداز. کملی والے نے بھی اج بازو پھیلائے ہوئے نے فرما رہے نے حسین ادھر آؤ. حسین اگے دوڑی جان دے نے ایک مقام آ گیا ہے حسین ٹھہر گئے نے. نبی کریم علیہ السلام نے حسین نو پکڑیا انہاں دی ٹھوڑی دے نیچے ہاتھ رکھیا ہے انہاں دی پیشانی نو بلند کیتا ہے اور انج کر کے پیشانی نو چومیا ہے. صحابہ موجود نے صحابی روایت نقل فرماندے نے حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ روایت نقل فرماندے نے حضور نے پیشانی نو چومیا ہے. چم کے فرمایا او میرے پروانیوں حسین منی وانا من حسین حسین منی وانا من حسین. حسین میرے وچوں ہے تے میں حسین وچوں. حسین میرا ہے میں حسین دا رسول نانا بابا علی. تو ہجے بھی پوچھنا ہے حسین کی رسول نانا بابا علی. تو ہجے بھی پوچھنا ہے حسین کی ماں حسین دی آقا دی دیے. تو ہجے بھی پوچھنا ہے حسین کی حسین کو دے نبی چ پلیا حسین راہ نبی تے چلیا. حسین کو دے نبی چ پلیا حسین راہ نبی تے چلیا. اہل بیت دا او سونا جیے تو ہجے بھی پوچھنا ہے حسین کیے. حضور سمجھا رہے نے اپنی محبت دس رہے نے سینے دے نال لا کے کہ حسین میرے وچوں ہے تے میں حسین وچوں ہاں. حسین میرا ہے میں حسین دا. یہ نبی کریم علیہ السلام دیاں محبتاں نے حضور دا پیار ہے. حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے میری اماں نے منو آکھیا حذیفہ کنے دن ہو گئے نے تو مسجد نبوی چ نہیں گیا. مرد کیتی اماں واہی دن ہو گئے نے. دیکھو ماواں نوں کنی فکر ہوندی کہ مسیتے نہیں پتر گیا تے ساڈیاں ماواں نوں فکر ہوندی سکولے نہیں گیا. کیوں نہیں گیا؟ بہانے کرن دیا جھوٹ بولن دیا میں ٹھڈ پیڑ لاڑی ہے. سکول دی فکر ماں نوں ہے وے پر مسجد دی فکر ماں نوں ہے. پتر پڑھن کیوں نہیں گیا؟ چل ٹھیک ہے نجلا لگ گیا ہی نہ کوئی گل رہن دے کل ٹر جائیں لیکن سکول واسطے نہیں آکھے گی. فرمایا اما جی واہ دن ہو گئے کسی کم کاج دی اندر مصروف سن. فرمایا اج میں جاواں گا مسجد نبوی دے اندر حضور دے پیچھے نماز پڑھاں گا. اما جی میں اپنے لئی بھی حضور دی خدمت دعا کراں گا دعا کراواں گا
اور تواڈے لئی بھی حضور دی خدمت دے اندر عرض کرانگا حضور تواڈے حق دے اندر دعا کرن فرمایا ٹھیک ہے بیٹا چلا جائیں فرمایا مغرب ہوئیے میں نے نبی کریم علیہ السلام دے پیچھے نماز پڑھیے نماز ہو گئی تے میں انتظار کر لگا لوکی ٹر جان تے میں حضور نو ملا میں ویکھیا لوکی جان لگ پے حضور کھڑے ہوئے نے آپ نے نفل پڑھنے شروع کر دیتے عشاء دا بیلا ہو گیا میں نے عشاء دی نماز بھی حضور دے پیچھے پڑھیے جدو عشاء دی نماز پڑھیے نبی کریم علیہ السلام بیٹھ گئے صحابہ جان لگ پے تے میں کیا جدو حضور ٹرن گے تے میں بھی حضور دے پیچھے جاواں گا اور حضور دی خدمت دی اندر ماں دی گل رکھاں گا اپنے واسطے بھی دعا کراواں گا ماں واسطے بھی دعا کراواں گا تے میں حضور دے پیچھے ٹریا فسامیا صوتا حضور نے پیراں دی آہٹ نو سنیا فرمایا کون ہے تے نال ہی فرمایا حذیفہ تو تے نہیں میں عرض کیتی جی یا رسول اللہ میں یہاں نبی کریم نے فرمایا حالی میں سوال نہیں کیتا حالی میں آکھیا نہیں کملی والے نے فرمایا حذیفہ اللہ تنو بھی معاف کرے تیری اماں نو بھی معاف کرے اللہ تنو بھی معاف کرے تیری اماں نو بھی معاف کرے اللہ بخشش مغفرت فرمائے فرمایا حذیفہ آج رات میرے کل ایک فرشتہ آیا جڑا پہلے کبھی بھی نہیں آیا خوشخبری لے کے آیا ہے میرے کول خوشخبری لے کے آیا ہے اور کہنے لگا سونیا اگر اجازت ہو تو میں پیغام تانوں دے دواں حضرت حذیفہ فرماندے نے میں پوچھیا یا رسول اللہ کی پیغام لے کے آیا ہے فرشتہ کی پیغام لے کے آیا ہے حضور فرماندے نے اے حذیفہ فرشتے نے منوا کے کیا کہ سونیا رب نے تہاڈی بیٹی فاطمہ نو جنتی عورتاں دا سردار بنا چھڑیا ہے اور تہاڈے دوواں پتراں نو حسن و حسین نو جنتی جواناں دا سردار بنا چھڑیا ہے تکبیر شان مصطفیٰ شان صحابہ حسن و حسین جنتی جنتی ہے سارا گرانا جنتی ہے سارا گرانا منکر اہل بیت نے نہیں دوزخ نہیں جنت جانا منکر اہل بیت نے نہیں جنت جانا زہرا دی گود اندر پرورش پائی حسین نے زہرا دی گود اندر پرورش جنہاں نے پائی ہے درد دل دے جانی جانے ساری خدائی ہے درد دل دے جانی جانے ساری خدائی حسن و حسین جنتی جنتی ہے سارا گرانا ہے درد دل دے جانی جانے ساری خدائی صدیق مونڈیاں تے چایا ویکھو سونا گرانا سبحان اللہ صدیق مونڈیاں تے چایا ویکھو سونا گرانا منکر اہل بیت نے نئی جنت چ جانا حسن و حسین جنتی جنتی ہے سارا گرانا حضور علیہ السلام فرما رہے نے کہ اس فرشتے نے منو رب دا یہ پیغام دیتا ہے کہ فاطمہ بھی جنتی عورتاں دی سردار ہے تے میرا حسن بھی جنتی جوانہ دا سردار ہے تے میرا حسین بھی جنتی جوانہ دا سردار ہے کتنا بلند مرتبہ کتنی عظمت اور کتنی شان ہے
جو اللہ پاک نے ان شہزادیاں نو یہ عرفہ عظمت بلندی عطا فرمائی. حضور گزرے حضرت فاطمہ دے دروازے کو تے رون دی آواز آئی. حضرت حسین رون دے سے حضور نے فرمایا کہ یہ انہوں نے رون نہ دیا کر کیونکہ میرے کو انہاں دا رونا برداشت نہیں ہوتا. انہاں رون نہ دیا کر. دونوں بچے سن تے دونوں کشتی لڑن دے سن. حضرت نبی کریم علیہ السلام حضرت حسن نو فرماندے حسن انج کر کے انج پھاڑ انج پھاڑ. جس طرح بچے کشتی لڑ رہے ہون تے پھر جڑا نال بیٹھیا ہوندا وہ دا دسدا انج کر ادھر نو کر انج کر. حضرت نبی کریم علیہ السلام فرماندے حسن انج پھاڑ اس طرح کر. حضرت فاطمہ ویندیاں رہیاں آکھیا ابا جی تسی حسن نو تے کہندے انج پھاڑ انج پھاڑ تے حسین نو کیوں نہیں کہن دے؟ تو نبی کریم کا جواب سنو. آقا نے فرمایا حسن نو دا میں دسن دیا حسین نو جبریل دسن دیا. حسن نو دا میں سکھان دیا اور حسین نو جبریل اس واسطے میں حسین نو نہیں کہن دیا کہ اتنے جبریل موجود ہے. کتنے لاڈلے نے کتنی محبت ہے کتنا پیار ہے نبی کریم علیہ السلام نو ان شخصیات دے نال. تائیوں حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیمار نے آخری وقت ہے آپ لیٹے ہوئے نے ایک بندے نے کیا کہ تسی بڑا پیار کر دیو حضرت حسن نال بڑا پیار کر دیو حضرت حسین نال. آپ نے آکھیا منو ذرا ٹو تے لواؤ. انہاں ٹو لوا چھڑی. فرمایا سن میں کیوں نہ پیار کراں میں نے حضور دے نال سا تے سیدہ فاطمہ بھی سن تے حسن بھی حسین بھی سن. بچے رون لگ پے. نبی کریم علیہ السلام نے اپنی سواری حضرت فاطمہ دے کول لے کے آئے. فرمایا تھی یہ بچے کیوں رون دے؟ فرمایا ابا جی پانی ختم ہو گیا تے بچے پیاس دی وجہ نال رون دے. حضرت ابو ہریرہ فرماندے نے نبی کریم علیہ السلام نے اپنی زبان مبارک حضرت حسن دے منہ دے اندر رکھی. انہوں نے چوسی پیاس ختم ہو گئی اور آرام نال سو گئے. حسین دی منہ دے اندر بھی آپ نے اپنی زبان مبارک رکھی. بچے نے چوسی اور آرام نال سو گئے. فرمایا جنہاں نو حضور اپنی زبان چسان جنہاں نو محبوب اپنے کندھیاں تے بٹھان جنہاں نو اپنے پیراں تے کھلار کے ہاتھ پھڑ کے حضور انج انج ٹرن تے ابو ہریرہ انہاں نال محبت کیوں نہ کرے؟ میں انہاں نال پیار کیوں نہ کراں؟ میں نے اپنے نبی نو دیکھے میرے نبی نے انہاں نال محبت کی ہے میرے نبی نے انہاں نال پیار کیتا ہے. اس واسطے اہل سنت دا نظریہ اور عقیدہ ہے کہ ہر وہ چیز جدی نسبت حضور دی ذات نال ہو جائے او دے نال محبت کرنا بھی ایمان ہوتا ہے. اسی انہاں غاراں نال کیوں محبت کرتے ہیں؟ حضور بیٹھے ہیں. اسی انہاں راواں نال محبت کیوں کرتے ہیں؟ انہاں راواں تو حضور ٹرے نے. مکے نال مدینے نال محبت کیوں کرتے ہیں؟ کیونکہ مکے اور مدینے انہاں گلیاں چ حضور دے قدم لگے نے. تے پھر انہاں نال کیوں نہ محبت کریے جو کدی حضور دی گود چ نظر آندے نے کدی حضور دے کندھے تے نظر آندے. یا رسول اللہ کڈے سونی سواری ہے کڈے سونے سوار نے. نبی کریم علیہ السلام نے فرمایا نہیں انہاں کیا کہ یا رسول اللہ کڈی سونی سواری ہے یعنی انہاں حضور وال اشارہ کیتا حسن حسین کندھے تے کتنی سونی سواری ہے. نبی کریم علیہ السلام نے فوراً جواب دیتا اور تینوں سواری نظر آن دے یہ سوار نہیں نظر آن دے. یہ سواری سونی ہے تے سواری دے کندھیاں تے بیٹھے سوار بھی سونے. یہ محبت ہے نبی کریم علیہ السلام دی. انشاءاللہ اگلے جمعے اسی سلسلے دی اندر کچھ گزارشات واقعہ کربلا او دے کی مقاصد سن کیوں ہویا کی واقعات ہوئے اور صحابہ کرام دی محبت دا انداز انشاءاللہ اگلے جمعے عرض کراں گا. واخر دعوانا